گاون سچیار دی سنو، کیس نمبر 15، تے اس نوں لائک تے فالو کرو۔ گاون وی دربار دے وچ بیٹھا ہے۔ پچھیا بادشاہ، گاون کیہڑا ہے؟ آکھیا، جی میں ہاں۔ آکھے، تیری مشہوری کیوں ہے؟ اس آکھیا، جی ترے تعریفاں ہن میرے وچ۔ میں بولنا چنگا جاندا، کھاونا پینا جاندا تے اٹھنا بہنا جاندا۔ بادشاہ آکھیا، ایہہ ترے چیزاں ہر کوئی جاندا ہے، تیرے وچ وکھریاں ہن۔ اس آکھیا، جی ہاں، بولنا سچ دا تے بندے کوڑ مریندے ہوئے، کھاونا حلال دا تے حرام کھاندے ہوئے، بہنا تمیز دا ہا تے بدتمیز لوک بہندے ہوئے، اپنی جگہ نہیں سیاندے۔ بادشاہ ایہنوں غلیچے اتے جگہ دتی۔ بادشاہ آکھیا، غلیچے چھنڈو۔ ہر کوئی کھڑا، گاون بیٹھا رہیا۔ بادشاہ آکھیا، توں نہیں اٹھیا بھائیا؟ اس آکھیا، مینوں پتہ ہے، پرائی شے منگیندی ہے۔ میں غلیچے اتے لت ہی کدی نہیں دتی، ہمیشہ اپنی لت اتے غلیچا دے کے بہنا۔ بادشاہ آکھیا، چلو تینوں شاہی دربار دی کرسی دا حقدار کیتا ہے۔ شاہی دربار دی کرسی دا مہنا ہوندا ہے، اوہنوں شاہی دربار وچ بولن دی اجازت ہوندی ہے۔ گاون نوں ڈھیونا کرسی، کرسی دا تے شالا جٹ دا جھاکا نہ لہے۔ دربار یا کوئی امیر یا وزیر گل کرن لگے، فلانی جگہ تے ایہو واقعہ ہو گیا ہے۔ گاون آکھے، ڈٹھا ای؟ آکھے، نہیں۔ جھوٹ وی تاں ہو سکدا ہے۔ کوئی گل کرن لگے، آکھے، چونکہ یا چنانچہ۔ گاون آکھے، اس گل دا کیہڑا فائدہ دتا ای عبارت نوں؟ ایویں فضول گل کر کے بادشاہ دا وقت ضائع نہ کر۔ بادشاہ خود ایسی طبیعت دا ہی ہا۔ آن درباریاں دی تباہی کیتی اس۔ اخیر درباریے تنگ آ گئے۔ کوئی بندہ گل نہ کرے، کچہریوں چپ، بھئی گاون بیٹھا ہے۔ گاون روٹی کھاوندا ہا لنگر شاہی دے وچ۔ لنگر شاہی دے وچ مریلا خان پہلوان آ بادشاہ دا۔ اس چوتا وٹیا ہووے، مالشیا ہویا اے۔ اس لگا آوے کسے دے اگے، دوویں ہتھ ہک ہتھ نال نپ کے اوہدے اگوں کھانا چا لوے۔ کھانا کھاجن دی تاں ایڈی کائی نہ، اس دے پچھے جھاگ لگ جاوے۔ گاون ویکھدا رہوے تے آکھے، خدایا بچائیں اس توں۔ ہک دیہاڑے بادشاہ اشارہ کیتا مریلے خان نوں۔ گاون دے اگے آ کے اوہ بہہ رہیا۔ گاون ہٹدا ویندا ہے تے کھانا اگاں کردا ویندا ہے، مگروں اس نوں ہج آئی۔ اس دوویں ہتھ گاون دے نپ لئے۔ گاون آکھیا، پہلوان، میری ہک گل سن لا۔ میں فوجی ہاں تے پہلوان ہائیں کشتی دا توں۔ جتھے تیرا دنگل ہوندا ہے، اوتھے دھوڑاں اڈدیاں ہن۔ جتھے میرا دنگل ہوندا ہے، اوتھے پھوارے خون دے چلدن۔ جتھے تیرا دنگل ہووے، اوتھے تاڑیاں دے کڑکار ہوندن۔ جتھے میرا دنگل ہووے، اوتھے بیری نوں سٹاں وگدیاں ہن۔ جتھے تیرا دنگل ہووے، اوتھے عطر چھڑکائے جاندن۔ جتھے میرا دنگل ہووے، اوتھے مرداریاں دیاں بوئیاں آؤندیاں ہن۔ تیرے میرے کسب دا بڑا فرق ہے۔ میں تینوں آہنا کھانا کھا، توں میرے ہتھ نپ گیا ہیں، ہن ترکڑا رہیں، میں ہتھ چھڑاونے ہی نہیں۔ گاون جھٹا ماریا تے اس ہتھ چھڑا لئے۔ اس خونی خفا گردن نوں ہتھ گھتیا۔ گاون دی تلوار پئی آہی، میان چوں چھک کے اوہدا پٹ اپنے پٹ تے چاڑھیا تے اتوں دسی تلوار اوہدے پٹ چوں لنگھا کے اپنے وچوں لنگھا کھلاری۔ بادشاہ وی بیٹھا، جوں مار کے تکیا تاں جیویں ایہہ چھوہر پلیتھے کھیڈدن۔ دوواں پٹاں چوں تلوار باہر نکلی تاں اوہ چیکیا تے گاون کھاوے بیٹھا تے آکھے، کھا کھچ دی کھچ، میں تینوں پہلے آکھیا ہے، جتھے میرا دنگل ہووے، اوتھے خون دے پھوارے اڈدے ہوئے، جتھے تیرا دنگل ہووے، اوتھے دھوڑاں اڈدیاں ہن۔ تیرا میرا ہک میدان ہے۔ بادشاہ دوواں نوں ملہاں پٹیاں کرائیاں تے مریلا لنگر چھوڑ گیا تے وت نہ آیا۔ مار کے آکھیا، شکر ہے رب دا، ایہہ بلوچ آیا ہے، نہیں تاں اسی تاں اڈ گئے آسے۔ گامن ناون ویندا تے کھوہ تے درباریاں ساریاں نوں ایہہ بھئی ایہدا کوڑ کڈھیے۔ کھوہ والے نوں آکھیونے، جدوں نہا کے ہٹے، کھوہ چھڈ دیویں۔ گامن ناون گیا ہے؟ اکھے ہا۔ کھوہ واہندا ہا؟ ٹریا آم تاں واہندا، ہن اللہ جانے۔ مطلب ہے اوہدی فطرت وچ کوڑ نہ۔ درباریے بڑے تنگ، بھئی ایہہ آپ کائی گل کریندا ہے، نہ کرن دیندا ہے۔ بادشاہ نوں درباریاں آکھیا، ہک پنجاب دا جٹ آیا ہے، سارے دربار دلی دے نوں ہنگال گیا ہے۔ ایہہ آپ گل کریندا کوئی نہیں، اس توں کائی گل سن، اسی ایہنوں پکڑیے۔ بادشاہ آکھیا، اج رات نوں دربار لیندے آں، میں آکھساں، اج میرا کہانی کان دل ہے۔ میں اس ویلے تسانوں آکھساں، تسی نسنگ کوڑ مریا ہے، کوڑ توں ایہہ کڑپدا ہے، اس تہانوں ٹوکنا ہے تے میں آکھنا ہے توں سنا۔ انہاں آکھیا، ایہہ وی ٹھیک ہے۔ بادشاہ حکم دتا، اج رات دربار لاونا، میرا کہانی کان دل ہے۔ گامن وی وچے۔ ہلا وزیر نوں بادشاہ آکھیا، کائی کہانی سنا۔ اس آکھیا، جی تے ہویا اے جی، ہک دیو، کھوہ جیڈا منہ، تندور جیڈیاں ناساں۔ تاں گامن آکھیا، لا حول ولا، سوہریا، کیڈا کوڑ دھکیا ای۔